خوشبو تے ڈر پیا جدو لاشا تے آئی نا
پہلے دن آباد کھول کے کیتا ہے ماتم ہامی دی بیوی پہچانی ہامی دی لاش تے بڑی اوکھی چاہیے لاش پھر مسجد کوفہ دی بیرونی دیوار دے بعد دے ہم دو وقت نہیں اٹھے دفن کر دیا ہے کون ہے جڑا ماتم نہ کرے ہامی دی بیوی ہامی دی لاش چاہیے جد مسلم دی لاش کاتا ہی مولا سجاد دے نہ ہوگا جد مسلم دی لاش چاہیے نا تے حبیب دی بیوی دے منہ چوں نکلے کدی آج راضی ہو جائے اللہ تیرا ماتم قبول فرماوے پاس نال ہوئے کالے بن کے آئی بی بی اڑی رو کے آ گئی ہے میں جنت چھوڑ آئی ہاں بازار میں
فرمایا تسی میرے جوڑ کروڑ دیتے میں نہیں جھکیا آخری ویلے جھکنا کھلوتے دا سر کٹنا دے انہاں مسلم سرکار کو جھکاون واسطے مارنا شروع کیتا ہے منزل صاحب تے حسین روندے خیمے چ باہر آئے امام وہ ہوندا جدی پوری کائنات دے نگاہ امام نے تڑپ کے دوڑے بھینا خطرا آ گئی ہے مت کی نال میری گل ہے امام نے سجاد اپنے خیمے چ امام زمانے دے نظر آئی امام مکھرا پہ دن ہائے غریبی ہائے میری کمر دا زور ہائے غریبی ہائے میرا کلا بیرا سجاد دی تھا نکلی بابا چاچے کتنا مار رہے سجاد میرا امام بیٹھا ہے نا مشورہ دے کیویں نہ مارے وہ جھکدا جو نہیں پیا او مات بھی جگانا سجاد دے بابا علم امامت نال تسی چاچے مسلم دے سامنے ہوو پردے ہٹاؤ سر جھکسی مزید مریمن کو بچ ویسی او ماتمی جوانا لاہور نہ لو پردے ہٹے حسین سامنے آیا ہے تو مسلم کا سر جھک ایا دادا نہ مارو Thank you.